جی السلام علیکم دوستو، ویلکم، خوش آمدید تہاڈی اپنے یوٹیوب چینل پنجابی شوق چ۔ جس طرح کہ تسیں ساڈی پچھلی ویڈیوز دیکھیا ہونا، تہانوں میں ذکر کیتا سیگا کہ اسیں اپنا لیاقت بھائی کول حاضر ہوئے آں جناب جلال پور پیر والا دے وچ، اور بلی دا شوق کر رہے نیں، نال ایہناں دے بھائی گلٹیر دا شوق کر رہے نیں، کاٹھیاں دا۔ تے ذاتی جیہڑا ایس ٹائم جیہڑا گھر اک بچہ رکھ کے اپنا جیہڑا تیار کر رہے آ نیکسٹ سیزن واسطے، اوہنوں جیہڑا اپنا شوق واسطے۔ تے ماشاءاللہ بڑی پیاری چیز آ، تے تہانوں ویڈیوز وی چیک کراواں گے۔ تے اوہدی بلڈ لائن دے متعلق گل کردے آں۔ تے ایہہ جدوں بچے ہوئے سی، اودوں اعجاز بھائی نے مینوں دکھائے وی سی، بڑے سوہنے بچے سیگے ماشاءاللہ۔ لال کلر دی کتی سی تے لال کلر دا ایہدا باپ سیگا۔ تے بہت ہیوی کتا سی۔ اور کتھوں کتی کراس کرائی، کتی کتھوں آئی سیگی، ایہہ کوشش کردے آں کہ لیاقت بھائی تہانوں جنی جلد از جلد ہو سکن گل کور کرن، تے تاکہ جیہڑا ہیگا وا تہانوں دن دی روشنی دے وچ جنیاں گلاں مل سکن۔ بعد چ لائٹ the problem ہو گئی تے فیر سانوں تہانوں ویڈیو دا مزہ نہیں آنا ہیگا۔ تے اس کر کے ویڈیو نوں تھوڑی شارٹ کردے آں دوستو، لیاقت بھائی تہانوں ملوانے آں، ڈیٹیل ساری آپ دسن گے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے لیاقت بھائی، ایہہ جیہڑا دوستاں نوں آپاں ویڈیو چ اگے تہاڈا ہی بچہ چلو۔ جی بالکل، ساڈا بچہ۔ جیہڑا تہاڈا بچہ چیک کرانا وا، ایہہ کنی عمر دا ہو گیا وا ایس ٹائم؟ 4 مہینہ تے کوئی 5-4 دن دا تھی گیا۔ 4 مہینے دا ہو گیا۔ لیاقت بھائی، گھر کتی سوائی سیگی اپنے کول تسیں، مینوں اس گل دا پتہ، میں دوستاں نال گل شیئر وی کیتی۔ آیا کتی تسیں خریدی سی، کسے سنگی بیلی کول آئی سیگی اور کیہڑی بلڈ لائن چ سی؟ ایہہ اساں مادی ساں چایا سی کبیر والے توں۔ اساں اپنے گھر سوائی سی۔ کتا ہی اساں اپنے ہتھ نال کراس کرایا سی۔ کیہڑا کتا کراس کرایا سی، کیہڑی بلڈ لائن چ اور کیہڑے علاقے چوں؟ ساڈے علاقے دے وچ کتا ہے مشہور چھتاݨہ والا، اتھاں لودھراں دے نال پے۔ اساں او کتا کراس کرایا، پنج میچ او ونر ہے کتا۔ ونر ہے۔ ہن او کتا مر گیا، بہت چنگا کتا ہے۔ تے اوندا تقریباً کتی دی ہائٹ کنی ہوئے گی؟ کتی دی 29 انچ، کتا 31 انچ ہی پکا۔ 31 انچ۔ تے دوستاں نوں اگے ویڈیو چ وی چیک کراؤنے، ماشاءاللہ بڑا سوہنا وا۔ ایہہ ماں تے گیا وا کہ اپنے باپ تے گیا وا؟ میرے نظریے مطابق ایں لگدا جداں اپنے پیو دی کاپی آ، بون سٹرکچر، سر دا جیہڑا ہیگا چیز۔ ٹوٹل اپنے پیو دی کاپی ہے، بالکل اوریجنل۔ اعجاز بھائی، کنے ٹوٹل بچے ہوئے سیگے ایس گھرے دے وچ؟ تہاڈی جیہڑی کتی سوئی سیگی، کنے نر تے کنیاں مادیاں ہوئیاں؟ نو بچے تھے۔ نو بچے۔ نو بچیاں چوں کنے ایس ٹائم موجود نیں تہاڈے کول، کنے تسیں دے دتے؟ ساڈے کول صرف ہک نر موجود ہے، باقی ڈو نر مر گئے ہن، باقی جیہڑیاں مادیاں اساں او ڈے ڈتا ہن۔ او زندہ نیں، سلامت نیں؟ ہک مر گئی، باقی زندہ ہن، باقی زندہ۔ تے مادیاں دی تسیں کوئی صورتحال چیک کیتی، کداں دیاں بنیاں نیں؟ مادیاں چنگیاں بڑھدیاں پئین، بہت سوہنیاں مادیاں، نر دی کلی مر جان، بڑیاں چنگیاں مادیاں بڑھدیاں پئین۔ تے باقی دوستو، جیہڑی اپنا ہن تہانوں ویڈیو دے اگے میل چیک کراؤن لگے آں، تسیں ماشاءاللہ اپنا دیکھو کتورا، اوہدا بون سٹرکچر ویکھو، اوہدی اکھ چیک کرو ماشاءاللہ، اوہدی چمڑی، ٹیل، ہر چیز تہاڈے سامنے واضح وا۔ تے اندازاً اپنا پچھدے آں بھائی نوں وی کہ ایندا ایس ٹائم ویڈیوز دے وچ تقریباً اسیں ایہہ 16 اگست والے دن ویڈیو بنا رہے آں، ویڈیو دے وچ ایندی کنی کو ہائٹ ہو چکی ہونی 4 مہینے تے تقریباً کوئی 5-7 دن دے وچ۔ تے لیاقت بھائی، کنی کو تقریباً اندازاً ایندا قد ہو گیا؟ اساں انچی ٹیپ یا کوئی نہیں ماریا اندازہ۔ 1.5 کو فٹ دا تے ہوئی گیا۔ گلٹیر کتے نال اچا۔ گلٹیر کنوں اچا ہو گیا، بالکل۔ تسیں بڑا راضی ہونے کہ اوہناں دا 1.5 سال دا نکا جیہا تے میرا اپنا جیہڑا ہیگا 4 مہینے نال گھٹ۔ بالکل۔ کہندا گل نسلاں تے آ کے مک جاندی ہے، کرنی دلیری ایڈی سوکھی گل نہیں۔ ہیں؟ ایویں، بالکل، بالکل ایویں صحیح ہے۔ اعجاز بھائی، بولیاں دا شوق کتھوں شروع ہویا؟ تے ایہہ بچہ ماشاءاللہ بڑا سوہنا، محنت کیتی، ظاہری گل ہے، کتی لے کے آئے، فیر کتی سوائی، بچہ پالیا، کوئی 6-7 مہینے، 8 مہینے لگ گئے۔ کتھوں شوق شروع ہویا بولیاں دا؟ شوق میرے کوں بڑا کڈوکنا ہے۔ میں پہلے ڈو جانور ترے رکھے ہوئے ہن۔ ہک جانور میں لڑیندا ہی رہیا، او جانور میں مر گیا، میرا ول بیا جانور میرے کول آیا، فالٹ کر گیا، او میں جانور دے چھوڑیا ہی۔ ول میں اپنا ذاتی گھرا گھندا ہوندا، میں کونی بے پاسوں گھندا ہوندا۔ یعنی جنوں تک وی رکھیا، جداں وی رکھیا وا، اپنے کول بچے کرا کے اپنا گھر دا بچہ رکھیا۔ اپنا گھر دا بچہ کڈھایا ہے۔ تے ایہدی کوئی خاص وجہ؟ او شوق ہے سارا۔ اپنے ہتھ نال کتا ملانا ہے، اپنے ہتھ نال کتی کوں ڈھکدے ہیں، اپنے حساب نال بھورے کوں جمدے، بچہ جمدے نے، سارا کجھ ہتھ نال کریندے ہیں۔ چلو، سارا کجھ تسیں اپنے ہتھیں کیتا، سانوں ایہہ دسو کہ تسیں بچہ رکھیا کیہڑا، کداں بچہ سلیکٹ کیتا؟ یعنی تہاڈے تن نر چار مادیاں سی، تسیں ایہناں دے وچوں ایہہ گلر جیہڑا کداں ایہدی چوائس کیتی کہ میں رکھاں گا؟ ایہہ بس نصیب آ، بچ ہی ہک گئی، بس سلیکٹ ہی ہک تھی گیا ہی، باقی مر جلے گئے ہن۔ جلے سلیکٹ ہی ہوتی بنائی۔ اچھا، مطلب کہ تناں چوں دو مر گئے، اکو بچیا سی۔ کیوں گھرے دے وچ مر گئے۔ تے جے ویسے تسیں مطلب رکھنا چاہندے تے تسیں ایہہ کیہڑا سلیکٹ کردے ایہناں تناں دے وچوں؟ یعنی تسیں پہلا، لوک کہندے نیں، جیہڑے کئی لوکاں دا کہنا جیہڑا سب توں پہلے بچہ جمدا جی، اوہ تگڑا ہوندا جی، اوہ ہوندا، تے تسیں ایہدے متعلق کی کہندے؟ نہیں، جیہڑے ساڈے استاد ہن، اوہ آہدے ہن، سب توں جیہڑا بچہ کمزور ہووے، اوہ رکھو۔ او رکھو۔ ایندی کی خاص وجہ؟ وزن سب توں چنگا ہی او بڑھدے، سب توں قداور ہی بچہ او بڑھدے۔ حقیقت، حقیقت۔ انج تہانوں گل کلیئر کریے کہ میرے دوست دے کول کتی سوئی سی پچھلے سال، ہن ماشاءاللہ ایتکی اوہنے بچے دتے نیں۔ تے جیہڑی میں دسیا نا راجہ منصف والے کتے دی کتوری آئی، اوسے کتی دی پچھلے سال سوئی سی، سردیاں والا جیہڑا پھیر سیگا خالی نکل گیا اوندا۔ تے او جی اوندا جیہڑا سب توں ماڑو بچہ سی نا، جیہنوں اسی کہندے سیگے کہ ایہہ کمزور آ، ایہہ ماڑا ساریاں توں، چٹے رنگ دا تے وچ چھینیاں ڈب سی۔ 1 سال پورے دی عمر دے وچ سب نالوں پہلے 32یاں چ قد اس کلر دا آیا۔ پورے 1 سال دی۔ اور میرے کول موجودہ وی اوہدی ویڈیو آئی ہے، میں تہانوں اس ویڈیو توں بعد تہانوں اوہدی ویڈیو وی چیک کراؤنا کلر۔ بالکل، ایہہ گل واقعی جیویں ہے۔ ایہہ اساں کوئی دفعہ یعنی کہ ہم روزاں بنھے ہوئے ہن۔ ساڈے استاد ہن، سب توں جیہڑا کمزور بچہ او رکھ گھنو، مادی ہووے تاں او رکھ گھنو، نر ہووے تاں او رکھ گھنو، موٹا بچہ کوئی نہ رکھاں۔ تے اوہی گل کہنا کہ باقی الگ دوست کہندے نیں کہ اوہ وڈا بنے گا۔ جیہڑا سب توں ہائٹڈ بچہ سیگا، لینتھ والا سیگا، قداور سیگا، باپ دی ڈپلیکیٹ کاپی سیگی، اوہ بچہ تقریباً کوئی 29.5، 29یاں چ بنیا۔ اوہ آپ بندہ باہر سی، اوہ اپنے بھائی نوں خرچہ بھیجدا رہیا، اوہ پتہ نہیں آپ کھاندا رہیا، اوہنے کتا سانبھیا ہی نہیں، کتا 29، 29.5یاں توں ودھیا ہی نہیں۔ بالکل، ایہہ ایویں یعنی کہ ول نصیب دی گل ہوندی ہے، پر سب توں یعنی کہ بچہ راہندا ہی او ٹاپ ہے جیہڑا چھوٹا کمزور بچہ ہوندا ہے۔ سب توں ٹاپ بچہ او راہندا ہے۔ پر سب توں زیادہ محنت ہے، محنت دا پھل ملدے۔ تسی ہن اینی دیر چ اینوں کنی دیر ماں دا ددھ پلایا اور اوہدی ماں دے ددھ پلان توں بعد کیہڑی کیہڑی چیز تسی اینوں دتی ہے جیہڑا ماشاءاللہ تسی اپنا جانور تیار کر رہے ہو؟ ٹوٹل اینکوں 1 مہینہ پورا کھیر پلایا، 1 مہینے بعد مادی میں ہٹا کے ول میں اینکوں ددھ دتے گاوا۔ کنا ددھ دینے تے اک دن دے وچ؟ جتنا ایہہ پی سکدا ہے۔ 2 کلو، 4 کلو، 5 کلو؟ تقریباً کلو کو دے نیڑے تیڑے پی ویندے، تھوڑا تھوڑا پا توں، ادھا کلو توں، کلو توں، یعنی کہ ہن اینڈ کلو تے کیتی کھڑے حالی فی الحال وقت۔ اک ٹائم 1 کلو پی لیندا؟ پی ویندا ہے۔ صحیح، خوش ہو کے مطلب کھا پی لیندا جی۔ تہاڈے مطلب جے بچہ تیار کرنا، اوہنوں دب کے ددھ پاؤ؟ ڈٹ کے ددھ پاؤ۔ جو ددھ نال جانور، کہندے جانور بیمار ہو جاندا، پھیٹا پے جاندا، ایہہ چیز۔ کچھ شے نہیں، او شہری ددھ پیندن، ساڈا ددھ بالکل پیور ہے۔ او پاؤڈر والا، کریم والا ددھ ہوندے تے بچے بیمار تھی ویندن۔ خالص ددھ پلاؤ اپنے ڈنگر دا تے نہیں ہوئے گا فیر۔ فیر ہن پچھوں شاد بھائی آواز دے رہے نیں، اسی وی گاں لے کے جانی، اسی وی جا کے خالص پلاؤنا۔ بالکل ٹھیک ہے، باقی والا۔ باقی انشاءاللہ تعالیٰ چکر لگا دوبارہ تہاڈے کول لازمی آواں گے۔ ٹھیک ہے، انشاءاللہ تعالیٰ۔ دوست دیکھ رہے نیں کہ ویکھو شاد بھائی ساڈا انتظار کر، شاد بھائی ہتھ لا دیو ماڑا جیہا ذرا۔ شاد بھائی ہن ساڈا انتظار کر رہے آ، کیونکہ کہہ رہے نیں، ہاں جی، کہہ رہے نیں کہ آجو چلیے۔ ایدھر، ایدھر کر کیمرہ، ایدھر کر ذرا۔ تے شاد بھائی کہہ رہے نیں کہ جناب عالی نکلیے، کیونکہ اسی گاں چوئیے، ٹائم کافی ہو گیا ہیگا، فیر جانور وی لیٹ ہو رہے نیں۔ تے دوستو، امید کردے آں تہانوں اج دی ویڈیو اچھی لگی ہوئے گی۔ پنجابی شوق تے سبسکرائب کر دیو، لائک، شیئر، کمنٹ ضرور کریو اور کمنٹ کر کے دسیو کہ اپنا لیاقت بھائی دا تہانوں جیہڑا بالم ہے کیسا لگا۔ دوستو، اینا اجازت دیو اپنے ویر نوں، فیر اللہ حافظ۔